میرے استاد محترم اللہ اکبر مولانا عبدالحلیم شیخ الحدیث رحمت اللہ تعالی علیہ جامعہ محمدیہ کے اندر اکاڑا کے اندر جنہ کو میں بخاری شریف پڑھیے اللہ کو چلے گئے نے دعا کرو اللہ میرے استاد محترم دے درجات میں بلند فرما دے وے اللہ اکبر اللہ حج میں سٹیج تے کھلو کر کے جو کچھ بولدا پیاں وا تے میرے استاد دی محنتاں نے اللہ میں جو کچھ بیان کرنا انہاں دا کہ میرے استاد نوں بھی پہنچا اور یقیناً پہنچے گا میرے آقا فرماتے نے جدوں کو بندہ کسے نوں تعلیم دے کر کے چلا جاندا ہے وہ قبراں چ چل جاندا ہے تے عمل کرن والا بندہ جنی دیر تک عمل کردا رہندا ہے لوکاں نوں دسدا رہندا ہے اونی دیر تک اونوں قبر اندر ثواب ملدا رہندا ہے ساڈے شیخ الحدیث فرماتے نے اللہ فرماتے نے سانوں ایک گل ساڈے شیخ الحدیث نے سنائی ہے یعنی میرے استاداں دے استاد نے سنائی ہے فرماتے نے سیدھی کر کے اپنے استاداں دے کول بیٹھے ساں پڑھ دے پیسہ سبق پڑھ دے پیسہ ایک جھٹکا جیا بندہ انج آیا ساڈے استاداں دے کول آ کے کہندا جناب مینوں نماز دا طریقہ دسو نماز کیویں پڑھی دی ہے مینوں اے وی دسو نماز دا ترجمہ کیے اللہ دے دین دیاں گلاں پوچھن لگ پیا استاد صاحب فرماتے نے او یار تیرے جیا گندا بندہ کیویں نمازاں والا گیا تو تے بڑا برا جیا بندہ سے تو اج نمازاں دی گل کیویں کردا پیا ہے او کہندا جناب کچھ نہ پوچھو میری زندگی دے اندر ایک واقعہ پیش آیا جن نے پھڑ کے میری زندگی بدل کے رکھ دیتی ہے شیخ الحدیث صاحب فرماتے نے وہ دس نہ وہ کیڑا واقعہ جڑا تیری زندگی دے اندر پیش آیا جناب دا کردا ہے میں قبراں کھودن دا کاروبار کریا کردا ساں جویں عام قبرستاناں دے اندر قبراں کھٹن والے لوگ قبراں کھٹ دے نے میرا گھر قبرستان دے بالکل قریب ہے ایک میں تے ایک میرے نال ہور دوست ہے اسی دوویں قبراں کھٹیا کردے ساں قبراں دی کھدائی کریا کردے ساں اللہ اپنی مزدوری لیا کردے ساں ایک دن صبح صبح سانو دو قبراں دا ڈر آ گیا الگ الگ کوئی کسے میت دی تے کوئی کسے میت دی آخر دو قبراں تیار کر دیو نہ تو فوت دیاں ہو گئیاں نے ایک اندہ میں اپنے ساتھی نو نہ لے کر کے قبرستان اندر چلا گیا اسی جلدی جلدی دوویں قبراں کھودنیاں شروع کر دتیاں نے ہجے تک جنازہ نہیں آیا کسے میت نو لے کر کے نہیں آندا گیا کہ دوویں قبراں تیار کر لیاں نے تے جڑا میرے نال دا ساتھی ہے وہ کہندا یار میں تے تھک چکیاں وا میں بڑا کام کیتا میں ہن گھر اندر چلا جانا وا تو ایتھے تے جدوں میتاں لیا کر کے دفن کر دتیاں جان گیاں تے تو بھی آ جاویں میں آکھیا چل کوئی گل نہیں تو چلا جا میں قبراں دے کول بیٹھا وا مولانا ڈر تے کوئی نہیں سی لگدا کیونکہ ساڈا کاروبار یہ قبراں کھٹن دا سانوں تے قبراں تو ڈر کبھی نہیں لگیا اللہ دن میں جی قبر دے قبر دے اوتے بیٹھا ہویا وا اللہ اکبر سحر دوپہر تے سورج بڑا گرمی بڑی زیادہ ہے میرے دل اندر خیال آیا میں ایتھے لیٹن دی بجائے قبر دی سامی اندر لیٹ جاواں اوتھے دھوپ کوئی نہیں تے نالے زمین جناب اللہ سنی زمین ہے میں اندر قبر دے اتریا سامی دے اندر ہر کر کے میں لیٹ گیا ہر ماتے نے کھجے میں لیٹن دی دیر میری اکھاں بند کھون دی دیر تے میں انج پیا لگدا جویں میں کسے اگ اندر آ گیا ہوناں وا انج لگدا جویں میرے سارے پاسے اگ کے کچھ وقت تو بعد میں گھبرا کر کے قبر وچوں باہر نکلیا اللہ اکبر تے میں اپنے دل نوں پکا کیتا پختہ کیتا تے مضبوط کیتا میں آکھیا کوئی گل نہیں بندیاں نال انج دا واقعہ ہوئی جاندا ہے ہو سکدا کوئی ہوائی چیز دا اثر ہوے میں اپنے ذہن نوں سمجھا کر کے میں دوسری قبر اندر جا کر کے لیٹ گیا اوتھے مینوں کچھ سایہ زیادہ محسوس ہویا ہے میں آکھیا چلو دے اندر جا کر کے لیٹ جانا کوئی جگہ جگہ بھاری بھی ہوندی ہے میں دی قبر اندر جا کر کے لیٹ گیا وا فرماتے نے اکھاں بند کھول دی دیر کہ مینوں انج دی نیند آئی کہ مینوں کربت بدلن دا بھی پتہ نہیں رہیا مینوں آ کر کے اٹھائے تے مجتاں دے براساں نے اٹھایا ہے اٹھو جنازہ دا پیا ہے فرماتے نے میں قبر وچوں باہر آیا لیکن میرے دل وچوں گل جاندی نہیں پئی اس قبر اندر مینوں اگ کیوں محسوس ہوئی ہے
اس قبر اندر میں سکون کس واسطے محسوس ہویا ہے میں پتہ تے کراں میں دیکھا تے صحیح گل کیے چلو اور کوئی نہیں اج میں تے پتہ کرائے کس کس خوش نصیب دی قبر تے ہو کس بد نصیب دی قبر ہے اج نہیں نہ تے پتہ لوانا مدن نہ دیکھدا رہیا میں آکھیا اے دو قبراں جناب تیار ہو چکیاں نے تسی اپنی میت دے اندر مل کر ڈالیا کر کے دفن کر لو نا فرماتے نے انہاں اپنی میت نو لے آندا اور لیا کر کے اس قبر اندر دفن کیتا جس قبر اندر مینوں اج محسوس ہوئی سی اللہ اس اندر نو دفن کر دیتا گیا کچھ وقت تو بعد ہن مینوں نظراں لگیاں نے تے اڈیکاں لگیاں نے میں او بھی خوش نصیب دیکھاں جنیان تو پہلا رب نے قبر اندر سیلا چھڈے نے جنیان تو پہلا رب نے قبر اندر سکون پیدا کر دیتا ہے فرماتے نے کچھ دیر تو بعد ایک دوسرا بندہ لے آندا گیا اور جناب ٹھنڈی قبر اندر دفن کیتا گیا ہے کہ ایویں میں لوکاں کول پوچھن لگ پیا وا او دسو تے صحیح یار بندہ کون ہے اے کاروبار کی کردا ہے اللہ اکبر اللہ لوگ دستے نے یار بندہ بھی بڑا غریب جیا ہے بندہ بھی بڑا کنگال جیا ہے بندہ بالکل برابری کے اندر ماڑا جیا ہے لیکن سچی گل اے اللہ دے گھر نال بڑا پیار کریا کردا سی تے نمازاں بڑی پڑھیا کردا سی میں دل ناتھوں نکلیا اس دن تو بعد رب نے میری زندگی بدل کے رکھ دیتی ہے اور میں اپنے دل اندر تخیل کر لیا کہ قبر اندر سکون مل سکتا ہے کہ مسجد اندر رہن مل سکتا ہے تے اللہ دے سامنے نمازاں پڑھن نال مل سکتا ہے سونیا تیرا بھی دل کر دے کہ تینوں قبر اندر سکون ملے پھر آ مسجد دے اندر آ اللہ دے گھر اندر آ کر کے جھک جاتے اپنی قبر نو ٹھنڈا کر لے ایک ہے کہ کر اللہ دا قرآن دستا پیا ہے اللہ اکبر فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری مٹی کے اندر تینوں پیدا کیتا اور ایک وقت آئے گا اس مٹی کے اندر تینوں دوبارہ لٹایا جائے گا چھپایا جائے گا دبایا جائے گا اس وقت بیان تو پہلا اپنی قبر واسطے کچھ تیاری کر لیے اے رمضان دا مہینہ رحمتاں والا میرے بھائیو جمعے تسی آ کر کے بیٹھے ہو یاد رکھو جمعے تے نمازاں رمضان اندر کلے فرض نہیں بلکہ 12 ماہ فرض نے رمضان اندر تے مسجد اتنی بھری ہوے کہ خطبے تو پہلا بیٹھنے جگہ نہ ملے تے رمضان لنگ جاوے تے تسی بھی چلے جاؤ کی پتہ ہے کہ موت کیڑے ویلے آ جائے اینا سوچیا کر کہ میں جلدی فجر پڑھ لواں کہ تے ایسا نہ ہوے میں فجر پڑھی نہ ہوے تے موت آ جاوے تے رب آکھے 10 فجر کیوں نہیں پڑھ کے آیا 10 زور کیوں نہیں پڑھ کے آیا اس واسطے آ جا اللہ دے در تے جھک جا